علیہ وآلہ وسلم دی بارگاہ چ حضرت عثمان نوں بلایا تے حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ عثمان، اک وقت آئے گا، فتنیاں دا دور ہووے گا تے لوگ تیری قمیض اوہ والی اتارن دی کوشش کرن گے جیہڑی اللہ نے تینوں عطا کیتی ہے، لیکن ثابت قدم رہنا، پریشان نہ ہونا، ثابت قدم رہنا، پریشان نہ ہونا۔ تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ سرکار، تسی دعا فرما دیو، انشاءاللہ تہاڈا عثمان ثابت قدم رہوے گا۔ تسی دعا فرما دیو۔ اک مجلس دے متعلق مشکوٰۃ المصابیح نے لکھیا ہے کہ اک مجلس دے اندر صحابہ تشریف فرما سن، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنیوں اک شخص گزریا تے سرکار فرمایا کہ جدوں بالکل فتنیاں دا دور ہووے گا، اودوں سارے بندے پریشانی دا عالم ہووے گا، فتنیاں چ مبتلا ہون گے۔ ایہہ بندہ جیہڑا جا رہیا نا، ایہہ فتنیاں چ مبتلا نہیں ہووے گا، اودوں ثابت قدم رہوے گا۔ تے اوہ صحابی فرماندے نیں، تجسس پیدا ہویا کہ ویکھیے تے سہی ایہہ بندہ کون ہے۔ فرماندے نیں، جدوں قریب گئے، رخ انور ویکھیا تے عثمان سن۔ کہ فتنیاں دے دور چ وی حضرت عثمان غنی ثابت قدم رہن گے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جدوں خلافت چ آئے نا، تے آپ نے 12 سال خلافت کیتی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ دیاں بڑیاں خدمات نیں۔ جنگ تبوک دے موقع تے سارے صحابہ بیٹھے دے نیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان کیتا، تہاڈے وچوں کون ہے جیہڑا کچھ جنگ والیاں دی مدد کر سکدا ہے، کوئی حصہ دے سکدا ہے؟ سارے صحابہ بیٹھے دے نیں، سوچ رہے نیں۔ حضرت عثمان اٹھ کے کھڑے ہوئے، فرمایا، 100 اونٹ میں دیواں گا۔ اچی بولو۔ 100 اونٹ۔ تہانوں نہیں میں کہن ڈیا تسی دیوو، انہاں دتے سن تے انہاں دتیاں چ بولنی ہے سبحان اللہ۔ انہاں آکھیا کہ 100 اونٹ میں دیواں گا۔ بہہ گئے۔ فیر نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سامان دی، کوئی ساز و سامان دی ضرورت ہے، مال دی ضرورت ہے۔ حضرت عثمان فیر اٹھ کے کھڑے ہو گئے، عرض کیتی، میں 100 اونٹ ہور دیواں گا۔ 200 اونٹ ہو گئے۔ فیر تھوڑی دیر بعد فیر سرکار نے ترغیب دلائی تے فیر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ 100 اونٹ میں ہور دیواں گا۔ فیر ایتھے گل نہیں مکائی۔ فیر جدوں چوتھی مرتبہ اٹھے تے فرمایا، ود پلان دیواں گا، یعنی ساز و سامان دے نال لدے اونٹ دیواں گا۔ تے راوی نے لکھیا ہے کہ جدوں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ چ آئے کہ صرف 300 اونٹ نہیں سن لے کے آئے جیہڑا اعلان کیتا سی، بلکہ 950 اونٹ حضرت عثمان سرکار دی بارگاہ وچ لے کے آئے۔ ایہہ نیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دا اسلام تے بڑا احسان۔ مسجد نبوی دا احاطہ وسیع ہویا تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ مشکل ہی کوئی نہیں، میں تہاڈے نال ہاں۔ جگہ لے کے دتی، مسجد حرام دا احاطہ وسیع ہویا تے فیر وی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جگہ لے کے دتی۔ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، حضرت عثمان فرماندے نیں، اک دن میرا دل کیتا سرکار میرے گھر آن دعوت تے۔ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کیتی، سوہنیا، میرا دل کردا ہے عثمان، میرا دل کردا ہے تسی میرے گھر آؤ، میری دعوت تے آؤ، میرا بڑا دل کردا ہے میرے گھر آؤ، میرا بڑا دل کردا ہے سرکار میرے گھر آؤ۔ حضرت عثمان غنی فرماندے نیں، سرکار نے انکار نہیں کیتا، عرض کیتی، عثمان، اینا دس بندے کنے لے کے آنے نیں؟ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، ایہہ سرکار دی سنت ہے، جدوں کسے گھر دعوت تے جاندے سن، سرکار پچھدے سن، بندے کنے آن؟ ساڈی عادت کی ہے، کسے کوئی ویاہ دا کارڈ بھیجیا ہووے نا، تیجے نمبر والا وی آنا نال لے لینے، دوجے نمبر والا وی نال ہی لے لینے۔ حالانکہ سرکار دی عادت ہوندی سی، نبی پاک کسے دے گھر دعوت تے جاندے سن تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پہلے پچھدے سن، بندے کنے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ سرکار، جیہڑے تہاڈے نال ہون گے، میرے واسطے سارے مہمان نیں، جنے لے آؤ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بار، میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عثمان دے گھر گئے۔ حضرت عثمان غنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں نال لیا۔ عثمان اگے، نبی پاک اگے، عثمان پچھے پچھے۔ سرکار نے قدم پٹنے شروع کیتے، اک قدم پٹیا، دوجا، تیجا، چوتھا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے قدم گن رہے نیں، اک قدم، دو، تن، چار۔ سرکار گھر گئے، کھانا تناول فرمانا شروع کیتا، دسترخوان لگیا، کھانا رکھیا گیا، کھانا تناول فرمانا شروع کیتا۔ حضرت عثمان غنی نوں سرکار فرماندے نیں، عثمان کھانا کھا، کھاندا کیوں نہیں؟ کھانا کھا، کھاندا کیوں نہیں؟ حضرت عثمان فرماندے نیں، میرا دل کردا سی میں اج سرکار دے چہرے ولوں تکدا رہواں، تکدا رہواں، کیویں مکھڑے توں نظراں ہٹاواں، تیرے وچوں رب دسدا، کیویں مکھڑے توں، پڑھو یار میرے نال، کیویں مکھڑے توں نظراں ہٹاواں۔ ایہہ سرکار بیٹھے دے نیں، ایہہ سرکار، تے ایہہ سامنے حضرت عثمان غنی بیٹھے دے نیں، سامنے ادھر سرکار بیٹھے دے نیں۔ اس طرح حضرت عثمان غنی سرکار نوں ویکھ رہے نیں تے سرکار فرماندے نیں، کھانا کھاؤ۔ تے حضرت عثمان اس طرح ویکھدے ویکھدے کی فرماندے نیں کہ کیویں مکھڑے توں نظراں ہٹاواں، تیرے وچوں رب دسدا، جی کردا میں تینوں ویکھی جاواں، جی کردا میں تینوں ویکھی جاواں، جی کردا، پڑھو پڑھو، جی کردا میں تینوں ویکھی جاواں، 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 تیرے وچوں رب دسدا۔ میرا وجدان ایہہ گل کہندا اے، عثمان ایہہ وی کہندے ہون گے، چک میم دا پردہ مکھڑے توں، چک میم دا پردہ مکھڑے توں، دل دید بنا نہ رجدا اے، کیوں نہ چاء ہووے تینوں ویکھن دا، ایہہ ثواب تے اکبری حج دا اے۔ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کھانا تناول فرمایا، بلکہ سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے نیں، ایہہ تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجاں ہو۔ لوں لوں دے مڈھ لکھ لکھ چشمہ، اک کھولاں تے اک کجاں ہو۔ اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بھجاں ہو۔ مرشد دا دیدار ہے باہو، مینوں لکھ کروڑاں حجاں ہو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دعوت توں بعد میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دوبارہ واپس جان لگے۔ حضرت عثمان غنی نے قدم گننے شروع کیتے، اک، دو، تن، چار۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عثمان، جدوں میں آیا ساں اودوں وی قدم گنے نیں، واپس جا رہیا واں، ہن وی قدم گننا پیا۔ وجہ بیان کر۔ فرمایا، سوہنیا، میرے دل دی مرضی اے وے، جنے قدم تسی چل کے آئے او، جنے قدم چل کے تساں جانا اے، عثمان اونے غلام آزاد کرے گا۔ میرا وجدان ایہہ گل کہندا اے، عالم تصور اندر پہنچ کے عثمان کولوں پچھاں، حدیث پاک پڑھی جے، قرآن نے آکھیا جنے قدم چل کے سرکار آن گے، اونے غلام تساں آزاد کرنے نیں، یا جنے چل کے جان گے، اونے غلام آزاد کرنے جے، قرآن دا حکم اے۔ حضرت عثمان وی کہن گے، نہیں، نہیں، توں نہیں جاندا، عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا، نہ راہ ویکھدا۔ جتھے چاہندا جھکا دیندا عاشق دا سر۔ جتھے چاہندا، میں اپنی زبان وچ پڑھنا پیا، بندے اپنی زبان وچ، سمجھ آ رہی؟ عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا، نہ راہ ویکھدا، جتھے چاہندا جھکا دیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ اللہ تعالیٰ میرا پڑھنا، تہاڈا سننا۔